لاگ لگے آئے تاری بخار ہے یار. الحمدللہ وکفا والصلاه والسلام علی سید الانبیاء. اللهم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم وصل علیه. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. من کان یرید العزت فللہ العزت جمیعا. رب وجد روے ناد میرا. رب وجد روے ایتھے ناد میرا. رکھی جگ وچ رونا یاد میرا. اینو اکبا دا کریم زاد مرام. اینو اکبا دا کریم زاد میرا. وچ دنیا دے شور مچا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو میرے ناد دا سوت نرالائیں دل لٹ لے جاون والائیں. اور میرے ناد دا سوت نرالائیں دل لٹ لے جاون والائیں. اور سچ پوچھیں تے زہر پیالائیں. اینو پڑھ بسم اللہ مولا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو. اور نت نت اس جوگی نے آنا نہیں. نت نت اس جوگی نے آنا نہیں. تیری گلی وچ ناد وجانا نہیں. او نت نت اس جوگی نے آنا نہیں. تیری گلی وچ ناد وجانا نہیں. اوے تساں سننا تے اساں سنانا نہیں. صدا سندا جائیں صدا دے تو او سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو.
ओथे किसे दा चलना चारा नहीं, मियां अमला बाज छुटकारा नहीं, एथे फेरा फेर दोबारा नहीं, दिला समझ मेरे समझाने नो। ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ، پیار نال کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ میرے تو پہلے ساڑھے شہر دے بہت بڑے عالم دین قاری قرآن حضرت مولانا قاری عبد الغفار احسن صاحب بڑے ہی پیارے انداز اندر نبی علیہ السلام دی شان سنا رہے سن، اور انشاءاللہ میرے تو بعد آواز بلبل میرے بڑے بھائی محترم ساقی صاحب انشاءاللہ بیان فرمان گے، اور انہاں تو علاوہ ننا جیا مقرر ابو بکر ریاض یزدانی اور مولانا قاری یاسین ڈوگر صاحب، اور انشاءاللہ فاضل نوجوان مولانا عبدالرشید راشد صاحب انشاءاللہ، اور میرے بھائی قاری عبداللطیف آبد صاحب بھی، اور بھی جن آگئے قاری عبدالقدیر صاحب حافظہ اللہ تعالی، انشاءاللہ سارے خطابات فرمان گے، اور جنہیں بھی اسٹیج تے تشریف فرمان ہے میرے بڑے بھائی حافظ خالد صاحب، اللہ کریم سبنا دانا اپنی بارگاہ اندر قبول فرمائے، اور مولا کریم ذریعہ نجات بنائے، اور میرے بڑے پیارے بھائی بھائی یوسف صاحب، ویکھو نا سردی دے موسم اندر ایک لت وی نہیں پیار اور محبت لے کے آئے نے، اللہ اس نوجوان دے تمام مصیبتاں دکھ آزمائشاں دور فرمائے، اللہ اس میرے ویر دی عمر دراز فرمائے۔ میرا بھائی عالمگیر بھی بڑا پیار کردے نے، جتھے میں جاواں اتھے پہنچ جاندے نے، جواں پڑھن بھی میرے پیچھے پہنچ جاندے نے، انہاں دی محبت اور پیار ہے، اللہ انہاں نوں اپنے غیب دے خزانے چو وافر رزق حلال نصیب فرمائے۔ دوستو بزرگو جننے بھی اس مجمع اندر نوجوان بیٹھے ہو بزرگ بیٹھے ہو، اللہ سبنا دانا قبول فرمائے، اور جننے بھی ساڈے مرکز دے طالب علم اللہ ایتھے آئے نے، اللہ سبنا نو اللہ دین دا مبلغ تے قاری بنا دے، اللہ انہاں بچیاں نو ساڈے واسطے صدقہ جاریہ بنا دے، قبراں چ اسی پہ ہوئیے اللہ تیرے نبی دی آواز سنان، اللہ تیرا قرآن سنان، اللہ انہاں دے پڑھن نال ساڈیاں قبراں وی نور نال منور فرما دی۔ بہرحال ہر بندہ اے چاہندا ہے مینوں عزت مل جائے، کوئی بندہ اتھوں باہر جاندا ہے ان دا مقصد اے ہوئی ہے کہ میں معزز بن جاں، کوئی بندہ جڑا بھی کم کردا ہے کسے جاب تے جاندا ہے عہدہ لینا چاہندا ہے الیکشن لڑدا ہے، ان دا مقصد ایکو ہی ہے کہ مینوں ایتھے عزتاں مل جان۔ کوئی بندہ وپار کردا ہے کاروبار کردا ہے پیسہ کماندا ہے، وہ اے چاہندا ہے کہ مینوں عزتاں ملن، ٹور نال میں جیواں، مینوں لوگ معزز کہن، میریاں عزتاں ہون۔ سن لو دھیان نال، عزتاں بولو کندے کول نے؟ اللہ پاک دے کول نے۔ اللہ جنوں چاہے اپنے بندیاں چ اللہ عزت دے چھڑ دے، کسے دے سڑن نال بلن نال کسے دے جو مرضی کرن نال عزت دے اندر مچھر دے پار جنہ بھی فرق آ سکدا نہیں۔ کم کسے دا ویکھنا سڑیا کر، ایویں ٹھنڈے ہو کے نہ بھریا کر، کم کسے دا ویکھنا سڑیا کر، ایویں ٹھنڈے ہو کے نہ بھریا کر، نہ ویکھی کم شریکاں دے سکھ ملدے نال نصیباں دے، سکھ ملدے نال نصیباں دے،
محل ویک چوگی ٹامی نہ اپنا آپ گوامی نہ وڈنا ہی جو کچھ بھی جان دے سکھ مل دینے نال نصیبان دے کسے دا بھی کام ویک کے نہ سڑیا نہ کرو بلکہ خوش ہویا کرو عزتاں کندے کول نے اچھی بولو سونا نہیں جا کے بولو عزتاں کندے کول نے اللہ دا نام اچھی لیا کرو اللہ دا نام پیار نہ لیا کرو عزتاں کندے کول نے اللہ پاک دے کول نے اللہ جنوں چان عزتاں دے چھڈن جنوں چان گلیاں دے ککھاں نالوں وی ہولا کر چھڈن کیونکہ قدرتاں والا ہے مرضیاں والا ہے اور اللہ دی شان نبی علیہ السلام آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک یار بالکل چھوٹا جیا بچہ اندانا زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ ایک بےمان نے بکواس کی تھی میری سرکار دے متعلق دوڑ کے آ کے آندا حضرت میرے ایمان نے گوارا نہیں کیتا تواڈیاں گستاخیاں کر رہا سی عبداللہ بن ابی میری سرکار نو انہیں شکایت لائی فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جلدی نالی اٹھ پینے آندے نے حضرت عمر زندہ ہووے تے توانوں کوئی ذلیل آکھے تے میں کیویں گوارا کر سکنا واں صدقے جاواں انہاں دے پیار وی میری سرکار نال عجیب سن انہاں دیاں محبتاں وی نبی پاک نال عجیب سن آ فرماندے نے عمر جلدیاں نہ کریں بلا کے دل آؤ عبداللہ بن ابی آیا انہیں آندیاں نال ہی قرآن دے بالے کٹ دیتے قسماں دے بالے کٹ دیتے آندیا جی اللہ دی قسم میں کوئی گل نہیں کیتی سن لو تے آن دے نال اللہ جنوں جان اللہ عزتاں عطا فرما دین زید بن ارقم رضی اللہ تعالی عنہ اس بچے دیاں اکھاں چ آنسو آئے نے آسمان والے ویکھ کے آندے آندے اللہ سونیا اے تے قسم کھا کے سچا ہو گیا اے اوئے مالکا عزتاں تے تیرے ہاتھ دے اندر نے ان مینوں صحابہ دیاں نظراں چ وی گرا چھڈیا نبی علیہ السلام دیاں نظراں چ وی گرا چھڈیا اس ویلے میری سرکار دیاں نظراں نویاں ہوندیاں جا رہیاں نے حضرت متھے پاک تنج کر کے پسینے دیاں موتی دی طرح پسینہ نہ شروع ہو گیا اے صحابہ سمجھ گیا سمان تو قرآن آ گیا میری سرکار وہی تو فارغ ہوئے آ فرما دینے ہوئے زید تینو مبارکوں زید اللہ نے تینو انی عزت عطا فرمائیے اللہ نے تیری گواہی اندر آسمان تو قرآن ہی اتار چھٹے آئے جن اللہ چان اللہ عزتاں عطا فرما دیندے نے لیکن میری سرکار نے کچھ عمل دس چھڈے نے میری امت والیو اے کم کرو گے اللہ تواڈا دنیا تے نام روشن کر دے گا اے عمل کریا جے اللہ توانوں دنیا تے معزز بنا دے گا اللہ عزتاں عطا فرما دے گا صحابہ کرام کہن لگے حضرت جی کیڑا کم
اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آ فرماندے نے، اوے میرے امتیو قرآن زیادہ پڑھیا کرو، قرآن نال پیار کر لو، جڑا قرآن پڑھ دے اونوں اللہ پاک نے دنیا دے اندر عزت عطا فرمانیاں نے۔ اے کون کہہ رہا جندا نا اے محمد، وما ینتقو عن الہوا، اے کنے آکھیا قرآن پڑھیا اللہ دنیا دے اندر عزت عطا فرما دین گے، اے جملہ بولیا کنے جندی زبان، وما ینتقو عن الہوا، ان دے لباں تے رب بول دسی، اچھی بولو، ان دے لباں او تے رب بول دسی، او جدو رب بولاوے او تے سونا بول دسی، او تے رحمتاں موتی رول دسی، ان دا بول نا رب دا قرآن آیا۔ قاری عبدالقدیر صاحب گل تیان سن والی، قرآن پڑھن دے نال عزتاں کیویں ملدیاں نے، اوہ دا میدان اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جنے آئے بیٹھے نے سارے نو پہاڑ دیاں زیارتاں نصیب فرما دے، جنہ پتھراں دے اتے صحابہ کرام دے لاشے گرے سن، جنہ پتھراں دے اتے حضرت سردار امیر حمزہ دے خون دے فوارے چلے سن، انہاں پتھراں دیاں اللہ زیارتاں کروا دینا، جنہ پتھراں دے اتے مصعب بن عمیر ورگے شہزادیاں دے خون بہ گئے سن۔ اے کون مصعب بن عمیر؟ اوہد پہاڑے جتھے سردار امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی قبر پاک، حضرت مصعب بن عمیر دی قبر پاک، اوئے مصعب تو کتھے یاد آیا؟ اے کون مصعب بن عمیر؟ اللہ دے پاک پیغمبر دا دیوانہ بنے، ان دے والدین نے کپڑے اتار لینے، اپنے گل دے اندر ٹاٹ پا کے آیا، او بھی ٹائم آیا اوہ دے میدان دے اندر حضرت مصعب بن عمیر دا لاش، اللہ دے پاک پیغمبر فرمان لگے، انہاں صحابیاں دے کفن دفن دا انتظام تے فرماؤ۔ صحابہ کہن لگے، سونے ایک تیرے یار دی واری، ان دے واسطے تے کفن پان لی نہیں میسر نہیں، آ فرماندے نے کون؟ دسن والیاں دسیا جی تیرا مصعب بن عمیر، ان دے واسطے تے پورا کفن بھی موجود نہیں، جی ان دے پیراں تے کفن پانے ان دا چہرہ ننگا ہو جاندا ہے، جی ان دا سر ڈکنے ان دے پیر ننگے ہو جاندے نے، میری سرکار دیاں اکھاں چ آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے، آ فرماندے نے میرے صحابیو اے تانوں پتہ ہے اج کیندے واسطے کفن نہیں مل رہا؟ صحابہ کہن لگے، سونیا نہیں، آ فرمان لگے میرا او یار، اے کپڑے ایسے پہنیا کردا سی، لوگ ایندا کھڑے ہو کہندے کپڑے ویکھدے سن، اے خوشبوواں ایسیاں لاندا سی، مکے والے بازاراں وچ آ کے کھو جاندے سن، ایتھوں مصعب بن عمیر نے لنگنا، لوگ خوشبوواں لین واسطے بازاراں چ آ جاندے سن۔ صدقے جاواں، اج دنیا فانی تو گئے نے، اج پورا پان واسطے لباس وی میسر نہیں، میرے اللہ سمان تے کنے خوش ہو رہے ہون گے او سود پہاڑ دے اندر، انہاں صحابہ دے لاشے موجود نے، اللہ دے پاک پیغمبر شام پیندیاں جا رہی نے، آ فرمایا
جان لگے میرے صحابیوں قبر نے کالوں چاہ میں اپنے یاراں نوں اپنے ہتھیں دفنا لوانا او صدقے جاواں او کوٹ دے رہن والے او نوجوان سن لئی انہاں نبی دے یاراں دے کیا کہنے جنہاں نوں میری سرکار نے ہاتھ لائے ہون گے جان دی واری جنہاں نوں قبر تے جان لگیاں میری سرکار نے جنہاں دے سر تے ہاتھ رکھے ہون گے اللہ دے پاک پیغمبر فرماندے نے انہاں دے کفن دفن دا انتظام کرو صحابہ کفن دفن دا انتظام کیتا ہے آ فرماندے نے دفنا چھڈو نا ایک صحابی بول کے آندا ہے حضرت جی قبراں تھوڑیاں نے صحابہ زیادہ شہید ہو گئے نے آئے 70 صحابہ دے لاشے میرے پاک محمد دے سامنے نے صلی اللہ علیہ وسلم ایک نبی دا یار اپنے سر تے پنڈ رکھ کے لے آیا ہے اس پنڈ دے اندر انہیں پٹھے نہیں پائے توڑی نہیں پائی انہیں اس پنڈ دے اندر کسے صحابی دا سر بنے آئے کسے دی لات تے کسے دی بان بنی لیا کے میرے محمد دے قدمہ چے ٹھیلا دیتے نا میری سرکار نے آسمان والے ویکھیا آ فرما دے نے اوئے میرے مالکا اینا تیرے دین واسطے اپنے جسم دے ٹکڑے ٹکڑے کروا لینے اوئے مالکا اوہ تو پہاڑ دے کول بیٹھ کے مدینہ منورہ دے اندر بیٹھ کے اللہ تیرا نبی میں کہہ رہا ہوں اللہ اینا تے زمین تے میں راضی ہو گیا آسمان تے تم ہی راضی ہو جا اے میرے صحابہ دے یار نے صحابہ دے نے سونے قبراں تھوڑیاں نے صحابہ زیادہ شہید ہو گئے نے آ فرما دے نے ایک قبر دے اندر دو دو تین تین صحابہ دفن کر دیو نا ایک صحابی بول کے آندا ہے حضرت جی قبر دے اندر پہلا کنو تارنا ہے صحابہ تے سارے شان والے صحابہ تے سارے عظمت والے اج میدان اندر شہید وی ہو گئے نے مرتبے تے سارے شہادت دے لے گئے نے ہن انہاں وچوں معزز کون نے ہن پہلا پھڑ کے قبر چے کنو اتاریے آ فرمان لگے میرے صحابیو ہن جنوں قرآن زیادہ یاد ہے جڑا قرآن نال پیار زیادہ کردا ہے قرآن جنوں زیادہ یاد ہے پہلے قرآن دے قاریاں نو اتاریا جائے گا کیونکہ قرآن پڑھن والا ہی معزز ہے قرآن پڑھیا کر قرآن میرے سرکار نے وہ دے میدان اندر آکھیا سی قرآن دا قاری معزز ہے قرآن پڑھن والا معزز ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آ فرما دے نے دوسرا کم جندے کرن دے نال اللہ دنیا تے عزتاں تا فرما دین گے پہلا کم تے قرآن پڑھیا کرو جنی اللہ پاک توفیق دے وے قرآن دیاں تلاوتاں کریا کر اوئے کتھے یاد آیا خلیفہ ہارون رشید ملکہ زبیدہ انہاں دی زوجہ محترمہ اے ملکہ زبیدہ نے اپنے گھر دے اندر 200 لڑکی قرآن دی حافظہ رکھی کسے نے پوچھن والے نے پوچھیا نی ملکہ زبیدہ 200 بچی قرآن دی حافظہ اپنے گھر اندر کادے واسطے رکھی ہوں ملکہ زبیدہ دیاں نے اس واسطے 200 لڑکی رکھی ہے میں چانیا چوی گھنٹے میرے کروں قرآن پڑھن دیاں ہی آوازان قرآن پڑھیا کر جے چانے اللہ میں نو عزتاں تا فرما دے اے عزتاں نہیں تے ہو رکھی ہے جنا مرضی کوئی دولتاں والا ہے انو اپنے آپ تے جنا بھی مانے او کسے کسے غریب بندے نو حقیر سمجھ کے کمی سمجھ کے اندے کلو نفرت کردہ ہوئے لیکن اندے سینے اندر قرآن ہوئے مسجد اندر جماعت دا ٹیمے او سردار صاحب نو چودری صاحب نو اس نمبردار صاحب نو کہنا پہ گا بچہ جماعت کروا دے اج کمی
ਕਈਆਂ ਦਾ ਬਾਲ ਇਮਾਮ ਏ, ਅੱਜ ਸੱਠਾਂ ਸੱਠਾਂ ਕਿੱਲਿਆਂ ਦਾ ਮਾਲਕ, ਅੱਜ ਉਹਦਾ ਪਾਬੰਦ ਬਣਿਆ ਖੜਾ। ਉਹ ਜਦ ਤੱਕ ਰੁਕੂ ਅੰਦਰ ਰਹੇਗਾ, ਇਹ ਪਾਬੰਦ ਬਣ ਕੇ ਰੁਕੂ ਅੰਦਰ ਹੀ ਖੜਾ ਰਹੇਗਾ। ਉੱਤੋਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਣਗੀਆਂ, ਅੱਜ ਦੁਨੀਆਂ ਤੇ ਨਖੇੜਾ ਕਰ ਦਿੱਤਾ ਏ, ਇੱਜ਼ਤਾਂ ਕੁਰਾਨ ਵਾਲੇ ਦੀਆਂ ਨੇ, ਇੱਜ਼ਤਾਂ ਕੁਰਾਨ ਦੇ ਕਾਰੀ ਦੀਆਂ ਨੇ। ਕੁਰਾਨ ਪੜਿਆ ਕਰ, ਦੂਸਰਾ ਅਮਲ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਆਜਜ਼ੀ ਇਨਕੇ ਸਾਰੇ ਇਖਤਿਆਰ ਕਰਦਾ, ਆਕੜ ਕੇ ਨਹੀਂ ਚੱਲਦਾ, ਆਕੜ ਕੇ ਨਾ ਚੱਲਿਆ ਕਰ। ਇਹ ਆਕੜ ਦੀਆਂ ਚਾਦਰਾਂ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਫੱਬਦੀਆਂ ਨੇ, ਆਕੜਿਆ ਨਾ ਕਰ। ਇੱਥੇ ਬੜੇ ਬੜੇ ਆਏ ਤੇ ਚਲੇ ਗਏ, ਐਵੇਂ ਕਿਸੇ ਤੇ ਮਾਣ ਨਾ ਕਰ ਬਵੀ, ਇੱਕ ਦਿਨ ਮੁੱਕ ਜਾਣੇ ਨੇ ਸਾਬ, ਏਡਾ ਮਾਨ ਨਾ ਕਰ ਜਿੰਦੜੀ, ਇੱਕ ਦਿਨ ਮੁੱਕ ਜਾਣੇ ਨੇ ਸਾਬ, ਏਡਾ ਮਾਨ ਨਾ ਕਰ ਜਿੰਦੜੀ। ਇੱਥੇ ਬੜੇ ਬੜੇ ਹੋ ਗਏ ਤਬਾਹ, ਏਡਾ ਮਾਨ ਨਾ ਕਰ ਜਿੰਦੜੀ, ਖਾਲੀ ਕਿਸੇ ਨੇ ਜਰਾਰਾਂ ਦੇ, ਇੱਥੇ ਨਾ ਮਿਟ ਗਏ ਜਗਦਾਰਾਂ ਦੇ, ਇੱਥੇ ਸਿਰ ਚੁੱਕ ਗਏ ਬੜੇ ਬੜੇ ਸਰਦਾਰਾਂ ਦੇ, ਏਡਾ ਮਾਨ ਨਾ ਕਰ ਜਿੰਦੜੀ। ਦੂਰ ਪੈਣ ਪਰਾ ਹੋ ਗਏ, ਕਿਤੇ ਬੱਚੜੇ ਜੁਦਾ ਹੋ ਗਏ, ਆਈ ਮੌਤ ਉਹ ਫਨਾ ਹੋ ਗਏ, ਏਡਾ ਮਾਨ ਨਾ ਕਰ ਜਿੰਦੜੀ। ਨਾ ਕੁਛ ਤੇਰਾ ਨਾ ਮੇਰਾ ਈ, ਇੱਥੇ ਚੰਦ ਦਿਨ ਦਾ ਬਸੇਰਾ ਈ, ਅੱਗੇ ਕਬਰਾਂ ਵਿੱਚ ਡੇਰਾ ਈ, ਏਡਾ ਮਾਨ ਨਾ ਕਰ ਜਿੰਦੜੀ। ਆਕੜ ਕੇ ਨਾ ਚੱਲਿਆ ਕਰ, ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ, ਉੱਚੀ ਬੋਲੋ, ਸੱਲੱਲਾ ਅਲੈਹਿ ਸੱਲਮ, ਮਦੀਨਾ ਮੁਨੱਵਰਾ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਜਮਾਤ ਕਰਾ ਕੇ, ਅੱਲਾ ਜਿੰਨੇ ਆਏ ਨੇ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ, ਜਿੰਨੇ ਮੌਲਾ ਆਏ ਨੇ ਮੱਕਾ ਵੀ ਵਿਖਾ ਦੇ ਅੱਲਾ ਜੀ, ਮਦੀਨਾ ਵੀ ਵਿਖਾ ਦੇ, ਜਿੰਨੇ ਮੱਕਾ ਵੇਖਣਾ ਹੈ ਮਦੀਨਾ ਉੱਚੀ ਆਮੀਨ ਆਖੋ। ਅੱਲਾ ਜਿੰਨੇ ਆਏ ਨੇ ਸਭਨਾਂ ਨੂੰ ਮੱਕਾ ਵਿਖਾ ਦੇ, ਕਰੀ ਅਬਦੁਲ ਕਦੀਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਅੱਲਾ ਐਸੇ ਮਹੀਨੇ ਮੱਕਾ ਮਦੀਨਾ ਵਿਖਾ ਦੇ, ਉੱਚੀ ਆਮੀਨ ਆਖੋ। ਅੱਲਾ ਮਦੀਨਾ ਵੀ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨਾ ਜਮਾਤ ਕਰਵਾ ਕੇ ਨਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਈ, ਜਮਾਤ ਕਰਾਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਜੀ, ਹਜ਼ਰਤ ਜੀ ਮੈਂ ਹਾਜ਼ਰ। ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਤਰ੍ਹਾਂ ਮੇਰੇ ਨਾਲ ਆਏ ਨਾ, ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਨੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦੇ ਨਾ ਹੱਥ 'ਚ ਹੱਥ ਪਾ ਲਿਆ। ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਤੇਰੇ ਮੁਕੱਦਰਾਂ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ ਕਿ ਤੇਰੀ ਹੱਥ 'ਚ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਦਾ ਹੱਥ ਆ ਗਿਆ। ਨਸੀਬ ਤੇ ਆਪਣੇ ਆਪਣੇ, ਮੁਕੱਦਰ ਤੇ ਆਪਣੇ ਆਪਣੇ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਯਾਰ ਦਾ ਹੱਥ ਫੜ ਲਿਆ, ਆ ਮਦੀਨੇ ਤੋਂ ਬਾਹਰ ਲੈ ਕੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਐਵੇਂ ਟੁੰਨ ਫਿਰਨ ਵਾਸਤੇ ਨਾ ਨਬੀ ਪਾਕ ਜਾ। ਅੱਗੇ ਗਏ ਨਾ, ਹੱਡੀਆਂ ਪਈਆਂ ਸੀ ਹੱਡੀਆਂ, ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ, ਪਤਾ ਹੀ ਹੱਡੀਆਂ ਕਾਹਦੀਆਂ ਨੇ ਜੀ? ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ। ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ, ਹੱਡੀਆਂ ਉਹਨਾਂ ਘੋੜਿਆਂ ਦੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਮਗਰੂਰ ਲੋਕ ਬਹਿ ਕੇ ਤਕੱਬਰ ਨਾਲ ਚੱਲਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਅੱਜ ਹੱਡੀਆਂ ਰੁੱਲ ਗਈਆਂ ਹੱਡੀਆਂ। ਆ ਫਰਮਾਨ ਲੱਗੇ, ਮਗਰੂਰ ਲੋਕ ਇਹਨਾਂ ਘੋੜਿਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਨਾ ਤਕੱਬਰ ਦੀ ਚਾਲ ਚੱਲਦੇ ਸਨ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਤਕੱਬਰ ਕੋਲੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾ ਲੈ। ਜੇ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇਣ, ਤੇ ਕੀ ਕਰਨਾ? ਆਜਜ਼ੀ ਯਾਨੀ ਨਿਮ ਜਾਣਾ, ਉੱਚਾ ਨਹੀਂ ਹੋਣਾ। ਉੱਚਾ ਕੌਣ ਏ? ਅੱਲਾ ਤਾਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਉੱਚਾ, ਅੱਲਾ ਹੀ ਏ ਸਾਰਾ ਜਾਨ ਨੀਵਾਂ ਹੀ, ਅੱਲਾ ਹੀ ਉੱਚਾ। ਤਕੱਬਰ ਨਾ ਕਰੀ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਆਜਜ਼ੀ ਇਖਤਿਆਰ ਕਰੋ, ਅੱਲਾ ਇੱਜ਼ਤਾਂ ਤਾਂ ਫਰਮਾਣਗੇ। ਤੀਸਰਾ ਅਮਲ
نبی علیہ السلام نے فرمایا ہے میرے امت والے ہو جے چاندے ہو اللہ اس طرح دیوے تے لوکاں نوں معاف کریا کرو، کوئی بندہ پریشان کر لوے فوری طور تے معاف کرو۔ ایک صحابی جلدی نال ہی بول کے آندا ہے حضرت کنی کو دفعہ معافی دئیے، ایک بندہ جو بار بار پریشان کرے اونوں کنی کو بار معاف کریے۔ سن لو دھیان نال میری سرکار بول کے آندے نے اگر ایک دن وچ 70 وار بھی معاف کرنا پوے تے 70 وار بھی معاف کر دیو۔ حضرت حسن کہو رضی اللہ تعالی عنہ، کون حسن نواس رسول حسن، کون حسن میری سرکار دا نواسا ہے حسن، فاطمہ تو زہرا دا بیٹا حسن، کون حسن علی المرتضی دا بیٹا حسن، جنہ دی قبر پاک مدینہ منورہ دے اندر بقیع قبرستان دے اندر، انہ دی قبر اس قبرستان اندر جتھے میرے پاک محمد دی بیٹی فاطمہ تو زہرا دی قبر، کتے حضرت حسن آرام فرما رہے نے جتھے میرے پاک محمد دیاں زوجہ محترمہ آرام فرما رہی نے اس قبرستان دے اندر، جتھے میرے پاک محمد دی اماں دی سا حلیمہ سادیہ میرے نبی دی اماں جان آرام فرما رہی نے اس قبرستان دے اندر، حضرت حسن آرام فرما رہے نے جتھے میرے پاک محمد دا دل دا ٹکڑا ابراہیم بیٹا آرام فرما رہے ہیں اس قبرستان دے اندر، حضرت حسن آرام فرما رہے نے جتھے میرے پاک محمد دے 10,000 صحابہ آرام فرما رہے نے بقیع قبرستان دے اندر، حضرت حسن رضی اللہ تعالی عنہ ان کر کے لونڈی کھانا لے کے آئی، لونڈی نے کھانا پکڑایا اوندے ہاتھ دے وچوں سالن ڈگ پیا نا، حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے اے کپڑیاں تے سالن ڈگ پیا، جلدی نال ہی غصے نال دے ولے ویکھیا، اے ملازمہ سی خادمہ سی پھر نوکر نوکری ہویا کر دینے، نوکران تے رحم کریا کر انہ تے ظلم نہ کریا کر، آخر ایوی تے کسے دا بیٹا اندے وی تے کوئی ماں ہے وی اندہ وی کوئی باپ ہے وی، اے دن تے سارے اللہ پاک دینے واتل کل ایام نداولہا بین الناس، آپ تے کاٹنا پانا ہے اپنے ملازم واسطے، دکاندار نو کہنا تین سودا سوڑ کڑائے، کدی ظلم نہ کریں، حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اپنے غلام دی بان پھڑ کے آن دینے یار چل بازار جانے، ایک کون علی المرتضی حکمران بن چکے سن، غلام نو نالے بازار جا کے دکاندار نو آن دینے، اوے دکاندار دو سوٹ کڑ دے، ایک سوٹ اچھا کڑ دے، ایک سوٹ چنگا کڑ دے، ایک ہلکا سوٹ کڑ دے، ایک خادم نے سوچیا کہ میں غلام ہلکا سوٹ تے میرے واسطے خریدیا گیا، انہیں درزی کل جا کے علی المرتضی گہ لگے، او درزی آ اے چنگا سوٹ ایندا سی دیوی، ہلکا سوٹ میرا سی دیوی، اے خادم جلدی نالی بول کے آندہ حضرت جی ہلکے سوٹ تے ملازم پایا کر دینے، حضرت جی تھولے سوٹ تے خادم پایا کر دینے، تسی حکمرانو میں تو اڈا خادم تے ملازم، علی المرتضی کہن لگے آندے نے بھائی
نہیں میں اپنی سرکار کو آپ سنے میرے نبی نے فرمایا جو چیز توانو چنگی لگے اپنے مسلمان پر آلی بھی ہوئی پسند کریا کرو اے سوٹ میں نو چنگا لگیا سی میں تیرے واسطے پسند فرما لے یار اپنے ملازمان تے ظلم نہ کریا کر اینا نو پریشان نہ کریا کر اے دن تے سارے اللہ پاک دینے او چنگے دن آ جان مندے آ جان اوے غریبو مزدورو پریشان ہون دی کوئی لوڑ نہیں اللہ کسے انسان تے ظلم نہیں کردا اللہ دا میں ظالم نہیں اللہ سونے آئے لوگ سوال کردے نے ایک کول تے 20 کلے 50 کلے زمین ہے ایک کول کھار سر لکان واسطے ککھاں دی کلی وی نہیں اللہ تسی آندے ہو میں ظلم نہیں کردا اوتوں آواز آئے گی اے میں نظام چلا رہا ہاں ایندے نکھڑے اس دن کر دیاں گا اج دو جاناں نکلن گیاں نکھڑے اس دن کر دیاں گا انصاف انصاف دیاں گا اے حالے لینا چے لگے ہون گے حالے قطاراں چے لگے ہون گے میں جنہاں نو دنیا تے غربت دتی ہوئے گی اینا صبر کیتے ہون گے میں پہلے جنتاں دے مہمان بنا دیواں گا صبر کر جا دے صبر کر جو اے دن سارے اللہ پاک دے نے اللہ سارے نو غربت کولو محفوظ فرما لے بھگ میاں محمد نے نا بڑی پیاری گل کی روگاں وچوں روگاں نوکھاوے جس دا نام غریبی کنڈ وخا کے لنگ جاندے نے رشتے دار قریبی روگاں وچوں روگ انولا اوئے جس دا نام غریبی کنڈ وخا کے لنگ جاندے نے رشتے دار قریبی تو بلی تے سب جگ بلی اوئے اللہ تو بلی تے سب جگ بلی ان بلی وی بلی او یارم باج محمد بخشا سنجی پئی حویلی میں انا تے تلکن رستا اوئے میں انا تے تلکن رستا اوئے دیوے کون سنبھالا ہر کوئی تک دیون والا شاہ تو ہاتھ بکڑن والا چنگی مندی سجنا کولوں اے چنگی مندی یاراں کولوں کئی واری ہو جاندی یار یاراں دا گلا نہیں کر دے اصل پریت جنان دی او جیڑی مہندی رنگ نہ دے وے اوئے جیڑی مہندی رنگ نہ دے وے اوئے کیوں دا مڑ لانا جتھے گیاں دی قدر نہ ہووے کی محمد جانا ایک گناہ میرا ماں پیو ویکھے اوئے دیوے دیس نکالا لاکھ گناہ میرا رب پیا ویکھے او پردے پاون والا دشمن مرے تے خوشی نہ کریے اوئے سجنا وی مر جانا
دیگر تے دن گیا محمد اوڑکنوں ڈوب جانا اس واسطے ملازماں تے صبر کریا کر حضرت حسن رضی اللہ تعالیٰ نو لونڈی نے سالن پکڑیا تے سالن ڈول گیا کپڑیاں تے اند کر کے غصے نال ویکھیا لونڈی دے ولے اونے جلدی نال قرآن پڑھیا آندی اللہ زین ینفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس حضرت حسن دیاں اکھاں چ آنسو آ گئے اپنا چہرہ تھلے کر لیا آکھیا کرما والی جا میں تینوں جا تینوں معاف کر دیتا ہی لونڈی نے سمجھیا گل بنی کھڑی کیوں نہ ہوئے کہ فائدہ اٹھا لواں آندی واللہ یحب المحسنین آندے نے کرما والی میں تیرا قرآن پڑھنا سمجھ گیا واں جا میں تینوں معاف بھی کر دیتا ہی تے اللہ واسطے آزاد بھی کر دیتا ہی میرے نبی نے آکھیا لوکاں نوں معاف کریا کرو غصہ آ جائے تے معاف کریا جی اللہ عزتاں دا فرما دین گے نبی علیہ السلام تشریف فرمانے صحابیاں دے سونیا ایسا عمل دسو کہ اللہ عزتاں دا فرما دے آ فرمان لگے موت نوں زیادہ تو زیادہ یاد کریا کرو اللہ سانو سارے کام کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین